کہ محمد مصطفیٰ آئے فضاواں مسکرا پئیاں. اچھی آنکھو ذرا میں اور تو کچھ بھی نہ یاد اور کوئی داد سان نہیں چاہی دی واللہ بخدا پیسے دی کوئی لوڑ نہیں اللہ تعالیٰ دے دیتا بہوں ہے بس سبحان اللہ دیروں میرے تے ہی بڑا ہو گئے سبحان اللہ اچھی آنکھو سبحان اللہ محمد مصطفیٰ آئے فضاواں مسکرا پئیاں گھٹاواں نور برساون ہواواں مسکرا پئیاں تے ولادت ہوندیاں سونے نے جد سجدے وچ سر رکھیا خطاکاراں نوں چہنایا خطاواں مسکرا پئیاں تے جتھوں جتھوں وی لنگدی جاوندی او ڈاچی مائی حلیمہ دی حکم ہویا کہ پہلے حضرت حلیمہ سعدیہ دا ذکر کرنا جتھوں جتھوں وی لنگدی جاوندی او ڈاچی مائی حلیمہ دی کیڑی ڈاچی جتے باڑے پنجابی دے شاعر نے لکھیا ہے کہ کدی اٹھدی سی کدی بیٹھدی سی او ڈگدی ڈھیندی رہندی سی کدی اٹھدی سی کدی بیٹھدی سی او ڈگدی ڈھیندی رہندی سی اونوں نال نہ کوئی رلوندا سی اونوں کول نہ کوئی پٹھوندا سی اودی کیویں لگدی دیہاڑی سی جدی ڈاچی سب تو ماڑی سی اس دی کیویں لگدی دیہاڑی سی جدی ڈاچی سب تو ماڑی سی اس ڈاچی دی جڑی مائی سی او دا نام حلیمہ دائی سی آخر وچوں مکے آئی سی پچھے آکے او پشتائی سی ہر دردی بڑی سوالی سی اودی جھولی پھر بھی خالی سی جدو ساریوں پاسوں رہ گئیے سرکار تے بوہے پہ گئی جدو ساریوں پاسوں رہ گئیے سرکار تے بوہے پہ گئیے آخر او بوہا ملے آئے جدو خالی کوئی نہ ولے آئے رحمت دا جھولا جھلے آئے سرکار دا بوہا کھلے آئے اللہ کرے آج ساڑے دے بھی سونے دا بوہا پہلے بڑا کھلا ہویا ہے اللہ کرے آج سونے دے مخڑے دا بوہا کھل پاوے سرکار دا بوہا کھلے آئے ایک لونڈی باہر آئی یہ اس دائی والے جاتی پائی یہ پہلے باؤں نپ اٹھایا ہے پھر سینے نال لگایا ہے ایک کہندی یہ لونڈی دائی نوں آ تینو نال لے جاواں میں ایک نوری مکھ وکھاواں میں سڈ ویڑے او چن چڑھیا ہے جد چن وی کلمہ پڑھیا ہے سڈ ویڑے او چن چڑھیا ہے جد چن وی کلمہ پڑھیا ہے جڑی دال حلیمہ دائی ہے جد نظر سونے ول پائی ہے جڑی نال حلیمہ دائی ہے جد نظر سونے ول پائی ہے دل اپنا پھڑ کے بہ گئیے سرکار نو تقدیر رہ گئی اچھی آپ کو ماشاءاللہ دل اپنا پھڑ کے بہ گئیے سرکار نو تقدیر رہ گئیے اج جاگیا بخت حلیمہ دا ملیا لجپال یتیمہ دا بنو ساد دیاں جو تائیاں نے سب کول حلیمہ آئیاں نے سب پچھن تو باہر آن دی نہیں تو سانو شکل بکھان دی نہیں کتو کھان دی یہ کتو پین دی یہ تو کیوے وقت لگان دی یہ اے کہن دی حلیمہ دائیاں نو خیریت پچھن آئیاں نو نہ میں باہر آن دی یا نہ میں تانو شکل بکھان دی یا نہ میں کھان دی یا نہ میں پین دی یا بس ویڑے دے وچ گھوم لین دی یا جدو میں نو بھوک لگ جان دی یہ سرکار تمو چم لین دی جدو میں نو بھوک لگ جان دی یہ سرکار تمو چم لین دی یا کہ تین مہینے خلقت رچی ویک یوسف کنانی تین مہینے خلقت رچی ویک یوسف کنانی تے جنہ ساڈا محمد عربی ڈٹھا اور رچے دوئی جہانی جنہ ساڈا محمد عربی ڈٹھا صلی اللہ علیہ وسلم جنہ ساڈا محمد عربی ڈٹھا اور رچے دوئی جہانی جتھوں جتھوں بھی لگ دی جام دی اور ڈاچی مائی حلیمہ دی اور راواں بڑھ گیاں جنت اور تھاواں مسکرا پیاں تے خلیل اللہ تے خواباں دی ہوئی تعبیر اج پوری جو رو رو منگیاں سن دعاواں مسکرا پیاں جو رو رو منگیاں سن دعاواں مسکرا پیاں مصطفیٰ جان رحمت صلی اللہ اکو صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت علی پاک آپ
مولا کائنات حضور احمد مجتبی محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال سیر تے ویندے ہوندے ہن. حدیث پاک عرض کرن لگا سیر تے ویندے ہن, حضرت علی پاک فرماندے ہن اسی گئے ہونا جنگل تے آوازاں ہوندیاں پیاں, سامنے کسے ہور پاسوں آواز آ رہی آئی تے بڑے پہاڑ نظر آ رہے ہیں تے آوازاں وی ہوندیاں پیاں. میں مصطفی کریم جان رحمت آکھو صلی اللہ علیہ وسلم کول پوچھیا, یا رسول اللہ اے آواز کی شے دی, کیڑی چیز دی آوازاں اوندیاں پین؟ مصطفی جان رحمت درود شریف پڑھو. مصطفی جان رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا, اے علی او پہاڑ ویدا پیا؟ جی آقا ویدا پیا. او جو تے او پتھر ویدا پیا؟ جی یا رسول اللہ او جڑا پتھر ہے نا او تیرے مصطفی تے درود پڑھ. پہاڑ تے پتہ نہیں کیڑا کیڑا پتھر تے کتھے کتھے موجود آ, اتنے زیادہ پتھر ہن تے حضور نے دس دتا اگر ہوون پتھر حضور ادل اشارہ کر کے دس دن میں پتہ ہے اے والا پتھر درود پڑھ رہا تے کیا مصطفیٰ نو اپنے امتی دا نہیں پتہ ہونا؟ اچھی آپ کو صلی اللہ صلی اللہ صلی اللہ مصطفیٰ جان رحمت صلی اللہ وسلم دی بارگاہ دے اندر ہدیہ ناشری پیش کرن لئی دعویٰ دیواں گا جناب محترم قاری محمد اسد جاوید انجم صاحب, آپ تشریف لے آون دین تے مصطفی جان رحمت صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر ہدیہ ناشری پیش کرن.